لو جی دوستو، اج تہانوں اک ایسے میلے دی سیر کرانے آں جیہڑا میلہ پاکستان اور بھارت دے وچ مشترکہ اک ہی دن لگدا ہے۔ ٹھیک ہے جی، میری رائٹ سائیڈ تے ہندوستان دا بارڈر، جموں والی سائیڈ، اور میرے لیفٹ سائیڈ دے اتے پاکستان the border, اور ایہہ درمیان دے وچ اک ہیگا بن۔ ایتھے ایہہ میلہ بابا چاملیال ایہنوں کہیا جاندا ہے، اور بابا چاملیال دا جیہڑا درگاہ ہے، جیہڑا دربار ہے، اوہ ایہہ بالکل میرے رائٹ سائیڈ تے انڈیا دی بارڈر دے بالکل نال ہے، یعنی کہ انڈیا والی سائیڈ تے وے، جدکہ میلہ اوہدا پاکستان والی سائیڈ تے لگدا ہے۔ ایہدے نال نال انڈیا والی سائیڈ تے وی میلہ لگدا ہے۔ جیہڑے سکھ، ہندو اور مسلمان، اوہ جیہڑا بابا چاملیال دی درگاہ ہے، اوتھے اپنے مذہبی عقیدت دے مطابق اوہ میلے نوں مناندے نیں، جدکہ مسلمان جیہڑے نیں پاکستان دے، اوہ ایہہ پنڈ تلسی پور پڑتال ایتھے آ کے تے میلے دی جیہڑی سیلیبریشن اوہ کردے نیں۔ ایہہ میلے دی خاص گل ایہہ وے کہ اوہ جیہڑا میلے دی بابے دی درگاہ ہیگی ہے بابا چاملیال دی، اوتھے اک تالاب ہیگا، خاص قسم دی مٹی اوتھے ہوندی ہے اور کہیا جاندا ہے کہ اوہ مٹی انڈین فورسز پاکستانی فورسز دے حوالے کردیاں نیں۔